خنجر نو زہر وچ ڈبو کے حضرت عمر فاروق دی ناف دے نیچے ماریا انہیں 6 وار کیتے ہیں حضرت عمر فاروق نماز پڑھ دے زخمی ہو کے ڈگ پہ صحابہ نو فرما دے نماز پڑھی جاؤ جڑے پہلے نماز پڑھ کے صحابہ نے ابو العلو نو پکڑے آؤ انہیں بڑے صحابہ نو شہید کیتا بڑے انو زخمی کر دیتا انہیں جدو ویکھیا میں گرفتار ہی ہو جانا ہے اپنے آپ نو خنجر مار کے انہیں خودکشی کر لئی حضرت عمر فاروق نو گھر لے کے آئے پیڑ دی اندر بڑے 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 زخمی ہو گئے نوجوانوں جڑے پہلے طبیب بلایا گیا انہیں دودھ پلایا دودھ آپ دے زخمہ دے وچوں باہر نکل گیا طبیب نے آکھیا کوئی علاج نہیں موت دا ویلا قریب آ گیا ہے انج کرو جڑیاں وصیتاں کرنیاں کر لو عمر فاروق نبی دے دوترے نہ کرے پیار ویسے تے میں تانوں محرم شریف وچ گلاں ساریاں سناویاں نے مگر جڑا پیار کرے نا نبی دے دوترے تے نبی دے پتراں نال گل سناواں سیال شریف دا دولہ حضرت خواجہ قمرالدین سیالوی رحمت اللہ علیہ چشتیہ دا امام ایک محفل چ بیٹھے تھے نماز دا وقت ہو گیا تھے علماء تے پیران نظام بڑے بیٹھے تے نماز دا وقت ہو گیا تھے ویچ سن ایک سیدزادے علماء دا خیال سی اسے بڑے بڑے وڈے مولویاں تے سانو نماز پڑھاون والو فرماون گے یا آپ پڑھاون گے جدو نماز دا ویلا ہے تے خواجہ قمرالدین سیالوی فرما لگے شاہ جی تسی نبی پاک دن نسل ہو آل ہو نماز تسی پڑھاؤ او سیدزادے مسلط ایک لوگے او عالم نہیں سن مولویاں نو خیال آیا مولویاں نو بماری ہوندی ہے نا حسد دی انہوں نے خیال آیا کہ ویکھو جی اسی عالم تے ایڈے پڑھے لکھے تے اسی نحوی تے صرفی عالم انہوں آؤندہ بھی کچھ نہیں تے انہوں سیدزادے نو آگے کھڑا کر دیتا قدرتی انہوں نماز شروع کی تھی تو انہوں کلو نماز چی غلطی ہو گئی مولوی ایک دوسرے وال نماز دو بعد ویکھن کے اے نماز تے دوبارہ پڑھنی پڑنی ہے تے پیر صاحب نے سیدزادے نو آگے کھڑا کر دیتا کسے مولوی نو کر دیں دے پیر صاحب سمجھ گئے ان نماز دوبارہ پڑھنی سی مولویاں نو خیال آوے ہون تے ساڑھے چکے سنو آگے کھڑا کرن گئی نا تے حضرت خواجہ قمرالدین سیالوی سیدزادے نو کہہ لگے شاہ جی تسا نماز ایڈی مزے دی پڑھائیے دل کر دے ایک باری پھر پڑھاؤ سمجھن والے سمجھ گئے اچھے نہیں بولے سبحان اللہ تسی ایک باری ہور بولو سبحان اللہ آکھیا شاہ جی تسی نماز ہی ایڈے مزے دی پڑھائیے دل کر دے ایک باری پھر پڑھاؤ سید نو نہیں آکھیا تو آڑے کلو غلطی ہو گئی اے نہیں آکھیا شاہ جی تو آڑے کلو غلطی ہو گئی نہیں آکھیا شاہ جی مزہ ہی بڑھایا ہے دوبارہ پڑھاؤ لے چلنا آل حضرت دربار ہوتے سنی ماں دا پتر بولے سبحان اللہ آل حضرت نے تائیوں فرمایا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا انہیں ایج نہیں بھائی ہاتھ چوکے لہرا کے سارے سنی پڑھو تیری نسلیں تیری نسلیں پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے نور تیرا سب گھرانا نہیں بھائی گونجا پا دو تو ہے نور تیرا سب گھرانا نور کا ہاتھ چکے سارے سنی ماں دے پترے پڑھو تو ہے نور تیرا سب گھرانا نور کا اور تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے نور تیرا سب گھرانا میں نہیں تجھا پڑھنا تو ہے
دے چہرے تے نور آ ہی نہیں سکدا جڑا نبی دی آل نور نہ منے تو ہے اینے یا اللہ نو نبی دیا دا نور نصیب ہو جائے جڑا یونچا پڑے تو ہے اینے نور تیرا سب گرانا نور کا نوجوانو حضرت عمر فاروق نبی دی نسل بھی پیار کر دے ہر نبی دی نسبت نال پیار کر دے ایک دن مدینہ دی گلی دے اندر جا رہے ایک مکان دی چھت او دا پرنالے دے وچ خون نکلے آئے حضرت عمر فاروق دے کپڑے اندر ڈل گیا کپڑے آپ دے جڑ بلے خون آلودے ہو گئے آپ نے پرنالا پکڑیا زور نہ کھچ کے توڑ دیتا نوجوانوں آپ جڑ بلے گزر گئے کسے نے آکے حضرت عباس نبی دے چاچے نے آکھے جڑا تو آٹا پرنالا ہے اے حضرت عمر فاروق نے توڑے آئے نبی پاک دے چاچا جان حضرت عباس ٹولے ٹولے عمر فاروق کو لے آئے آپ نے فرمایا میرا پرنالا کیوں توڑے آئی آپ نے فرمایا دے جو خون نکلیا کسی نے جانور ذبح کیتا میرے کپڑے تے خون ڈل گیا حضرت عباس فرمان لگے تینوں پتہ ہے وہ پرنالا نبی پاک نے اپنے ہتھاں نہ لایا پرنالا سرکار نے اپنے ہتھاں نہ لایا سے حضرت عمر کہنے لگے اچھا نبی پاک نے اس ویلے حضرت عباس دا دامن پکڑیا نبی دے چاچے دا تے آگے پرنالے دی جگہ تے ہاں عشق رسول ویکھیا جے عمر فاروق 22.5 لاکھ مربع دا وارث 3 بر عظمت حکومت کرنے والا تے مدینہ دی گلی چ نا اس طرح کر کے اپنے گھٹنے جو بل تے حضرت عباس نو کہنے لگے میری کنڈ تے آؤ تے اپنے ہتھاں نہ پرنالا لاؤ میں بے ادبی نہیں کر سکتا جڑا پرنالا میرے ماہی لایا ہوئے میں توڑ دے وہاں میں نو کی پتا سی انہوں ہاتھ حضور دے لگے نے گرامی قدر حضرات پھر حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ نے وہ پرنالا اپنے ہاتھاں عمر فاروق دی کنڈ تے کھلو کے لگایا ایسا نبی دی نسبت نہ ادب کرنے والا تے احترام کرنے والا عمر نبی پاک دے چاچا جان حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ قدر رستے چ مل دینے نا تے حضرت عمر فاروق سواری تے بیٹھے ہوندے نے تے نیچے اتر جاندے میں کتاب اج پڑھے حضرت عباس نو سواری تے بٹھا کے تے انہاں دی سواری دی مہار پکڑ کے گھر چھوڑ کے آندے جنی دیر تک حضرت عباس نظر ہی آندے نبی پاک دے چاچا جان اونی دیر تک حضرت عمر فاروق سواری تے نہیں بیٹھ دے پیدل چل دے نبی پاک دے چاچے دا بھی ادب ایک دن بارش نہیں ہو رہی ایک بندہ آکے نبی پاک دی قبر انور تے آکے تے ایک صحابی نے عرض کی تھی یا رسول اللہ بارش نہیں ہو رہی تے بڑی تنگی ہے تے کو کم کرو راتی خواب وچ نبی پاک آئے تے حضور نے فرمایا جا میرے عمر کو تے عمر نو کہ بارش دی دعا کرے حضرت عمر فاروق نے پھر بارش دی دعا کیویں کیتی لطف دی گل سنو آگے نبی پاک دے چاچا حضرت عباس دے گھر انہاں نو نال لیا تے مدینے دے لوگاں نو نال لیا تے مدینے دے باہر آ کے نا تے حضور دے چاچا حضرت عباس نو کہنے لگے حضور تسی بارش دی دعا کرو انہاں کہا نہیں عمر تسی کرو تے ہاتھ چوکے کہنے لگے یا اللہ اگے اسی تیرے نبی دے وسیلے نے دعاواں کر دے سان تے تو قبول کر دا سان ہن نبی پاک کر گئے نے پردہ ہن اسی لے کے آئے نبی دا چاچا جڑے کہندے نا وسیلہ کتھے لکھے میں دساں حضرت عمر فاروق کہنے لگے ہن آیا سی نبی دا چاچا لے کے تے انہاں دے وسیلے نال اسی منگنے ہاں بارش تے یا اللہ بارش نازل فرما چھم چھم آ گئی بارش ہن ایتھے لطف دی بات سنو تے لکھن والا مولوی اشرف علی تھانوی دیوبندی مولوی اشرف علی تھانوی دیوبندی نے لکھیا ہو سکتا کسے دے ذہن چ خیال آوے کہ حضرت عمر فاروق نے نبی دے قبر چ جان تو بعد نبی دا وسیلہ نہیں پایا نبی دے چاچے دا وسیلہ پایا تے لوگ کہہ سکتے نے زندے دا وسیلہ ہو سکتا مردے دا نہیں ہو سکتا اس واسطے عمر فاروق نے نبی پاک دا نہیں انہاں دے چاچے دا وسیلہ پایا پر مولوی اشرف علی تھانوی آپ ہی دا جواب لکھیا تے مولوی اشرف علی تھانوی دیوبندی لکھ دے نے اصل گل اے نہیں اصل گل اے وے کہ حضرت عمر فاروق نے نبی پاک دے وصال دے بعد نبی دے چاچے دا وسیلہ پاک امت نو دسنا سی کہ یاد رکھیو صرف نبی دا وسیلہ کام نہیں کردا نبی دے قریبیاں دا وسیلہ بھی کام کردا ہے یہ او بولے جدہ سنیاں والا عقیدہ ہے
حضرت عمر فاروق نے نبی دے چاچے دا وسیلہ پا کے دسیا کہ صرف نبی دا وسیلہ نہیں، نبی دے جڑے قریبی تے رشتہ دار نے جنہاں نو قرب محمد دا مل جائے رب اونا دے وسیلے بھی پورے کر دیندہ ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اتنا بڑا شہنشاہ، مگر آج دی کتنی، ایک دن اونٹاں نو مالش پہ کر دے تے اونٹ اپنے نہیں، جڑے صدقے دے اونٹ کٹھے ہوئے نا انہوں نے مالش پہ کر دے۔ کسی عرض کی تھی حضور جے مالش ہی کرانی ہے تو کسی غلام نو کبو، جواب پتہ کی دیتا سنو، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے ارشاد فرمایا سید القوم خادمہم، آپ نے فرمایا جڑا قوم دا سردار ہوئے نا وہ قوم دا خادم ہی ہوندہ ہے۔ اے آج دے حکمرانہ نو حضرت عمر فاروق نے مشورہ دیتا ہے، فرمایا جڑا سید القوم ہوئے وہ خادمہم، فرمایا انہاں دا اصل چو خادم ہوندہ ہے۔ اپنے حکمرانہ نو اپنا سید بنا لیا، سردار بنا لیا تے آپ اسی انہاں دے محکوم بن کے تے اسی انہاں دے خادم بن گئے۔ پر حضرت عمر فاروق دی قدر سیرت پڑھ کے دیکھو، ایک دن عثمان غنی فرماتے ہیں مدینے گرمی بڑی، دوپہر آپ فرماتے ہیں کہ باہر لوگ گلیاں چنے نکل رہے تھے، لوگ اپنے گھراں چ بند ہو گئے کہ چھاؤں میں چ بیٹھی ہے ٹھنڈی جگہ پہ۔ آپ فرماتے ہیں میں کھڑکی کھولی کوئی ٹھنڈی ہوا آوے تے میں ویکھیا دور دھوپ دے اندر گرمی دے اندر کوئی اونٹ پہ چار دے۔ حضرت عثمان غنی فرماتے ہیں میں خیال آیا لوگ تے گرمی دی دوپہر باروں گھر آگے نے ایک کون جڑا اتنی گرمی چ اونٹ پہ چار دے۔ آپ فرماتے ہیں میں خیال آیا مجھے چیک کرا ہے کون، اتنی لو پہ جلدی۔ آپ فرماتے ہیں جدو بندہ قریب آیا تے میں ویکھیا تین بر اعظم دا شہنشاہ حضرت عمر فاروق ہے۔ قریب آئے تھے کھڑکی چو بول کے عثمان غنی کہنے لگے لاجپال کیوں اپنی جان تے اتنا ظلم کر دیو، حضور کیوں انج کر دیو، اتنی گرمی چو باہر نکلن دا کو موسم ہے حضور کیوں گے؟ آپ نے فرمایا اے اونٹ اصل چ گواچ گیا سی تے بیت المال دا اونٹ سی، غریباں دا اونٹ سی۔ آپ نے فرمایا میں نے قیامت نے دی پوچھ ہونی سی نا تے میں نے ڈھونڈن واسطے گیا سا، گواچ گیا تے اونٹ ڈھونڈن واسطے گیا سا۔ گرامی قدر حضرات اتنی آج دی حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی ذات پاک دے اندر ہیں کشتی کرنے والے بڑے پہلوان تے جری سن حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کہنے تے روب بڑا تب دبا بڑا تے آپ نے کسی نے آکھیا حضور لوگ تو آڈے کو آؤندے نے کم پر تو آڈے روب دی وجہ تو کچھ نہیں کہندے تے واپس چلے جاندے نے تے حضور تھوڑا جنا اپنا غصہ گٹاؤ، غصہ گٹاؤ، لوگ اپنی عرض بھی نہیں تو انہوں پیش کر سکتے روب دی وجہ تو تے آپ نے رو کے ارشاد فرمایا دیکھو اللہ نے لوگاں دا رحم میرے دلان چپا دیتا ہے تے میرا روب لوگاں دے دلان تے پا دیتا ہے۔ فرماتے ہیں میں ایڈا نرم آدھروں اللہ نے انہاں دا رحم میرے دل چپا دیتا پر میرا روب لوگاں دے دلان تے پا دیتا ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ او شخصیت ایک نا میں تھوڑا جا عرض کرم مائی آئی میرے نبی دی بارگاہ، میں رات بھی فیصلہ آباد واقعہ سنایا چونکہ عنوان دے مطابق بھی مرض کر دے مائی آئی، اے مائی تے بابے دی گھر نہ لڑائی ہو گئی میاں بیوی دی، تے خامد نے اپنی بیوی نے کہہ دیتا کہ تو تے میری ماں دی طرح دور جاہلیت دے اندر جے کسی نے کوئی ماں یا بہن کہہ دیتا سی نا اپنی بیوی نو تے انہوں طلاق سمجھا جاتا سی، اسلام دے انہوں زہار کیا جاتا ہے۔ آکھیا جا تو تے میری ماں ورگی ہیں۔ جب دونوں دا غصہ ٹھنڈا ہویا تے خیال آیا کہ چھوٹے چھوٹے بچے نے تے اسی ہو گیا وڈیرے، نہ میاں دا بیوی دے بغیر گزارا ہے نہ بیوی دا میاں بغیر گزارا ہے، کیونکہ دونوں ایک دوسرے دی خدمت کر کے دن گزار دینے تے بچے بھی رول جانے نے، طلاق ہو گئی۔ خامد نے بیوی نے آکھیا جا نبی پاک کو مسئلہ پوچھ کے آ۔ مائی آئی نبی پاک دی بارگاہ چ عائشہ صدیقہ دا حجرہ تے مائی کہنے لگی یا رسول اللہ ویکھو نا بڈھے بارے کی کیتا سو، مینوں کہندا تو میری ماں ورگی ہیں۔ یا رسول اللہ بچے رول جانے جے طلاق ہو گئی، یا رسول اللہ ایڈا وڈیرا ہو گیا کون ہو دیا خدمتہ کرے گا، یا رسول اللہ او دا میرے بغیر گزارا نہیں تے میرا بھی او دے بغیر گزارا نہیں، مینوں کون کھلاوے گا، تے یا رسول اللہ بڈھے بارے طلاق دے دیتی۔ مائی بولی جا رہی میرے نبی چپ،
کیوں اجے اسلام دے اندر کوئی حکم نہیں سی آیا، مسئلہ نہیں سی اللہ نے دسیا کہ جڑا ماں یا بہن اپنی بیوی نو کہہ دے وہ طلاق ہوئی یا نہیں۔ نبی پاک اس انتظار کے سن کہ اللہ کو وحی نازل کر دے۔ مائی سمجھی کہ نبی پاک کو جواب نہیں دے رہے، مائی تھوڑی غصے چاہ گئی تے آنکھیں بولو نا ہن میں کتھے جاواں بڈھے وارے، یا رسول اللہ کچھ دسو نا۔ میرے نبی چپ، مائی ہور غصے، مائی آکھے یا رسول اللہ انہوں میں کتھے جاواں، بچے لے کے کتھے جاواں، میں وڈیری ہو گئی، یا رسول اللہ وہ بھی وڈیرا ہو گیا نا دا کوئی خیال رکھن والا تو کی بنے گا۔ مائی گلہ کری جاری، میرے نبی چپ، مائی غصے نالی نہ بول دی ٹر پئی۔ اما عائشہ صدیقہ فرما دیا مائی ذرا ٹھہری، او ویخ نبی پاک دے چہرے تو پہ لگ دے کہ جویں نبی پاک تے وہی نازل ہو رہی ہے۔ اس ویلے جبریل قرآن دی آیت لے گیا آگے، قد سمی اللہ قول اللتی، اللہ نے قرآن مجید فرمایا کملی والیا میں اس مائی دیاں پیا سننا، اللہ اس مائی دی پیا سن دائے۔ اللہ نے فرمایا طلاق نہیں ہوئی، جڑیاں ماما میں بنائیاں ماما اوہی رہنیاں نے، جڑیاں بہنہ میں بنائیاں بہنہ اوہی رہنیاں، تو ہاڑے کہنا کو ماں تے بہن تے نہیں نا بی بی بن جانی۔ اللہ نے فرمایا نہیں طلاق نہیں ہوئی، مائی چلی گئی۔ نوجوانو حضرت رسول عربی صلی اللہ علیہ وسلم جدو دنیا تو پردہ فرمایا، حضرت ابو بکر صدیق دا دور خلافت آیا، انہوں بھی پردہ کر لیا، حضرت عمر فاروق دا دور آ گیا۔ ایک دن حضرت عمر فاروق مدینہ طیبہ دی گلی چ جا رہے، آپ دے نال بڑے بڑے وزیر نے، بڑے بڑے مشیر نے، بڑے بڑے ملکاں دے افراد، بڑے بڑے سفیر آئے، بڑے بڑے ملکاں دے بادشاہ ملاقات لی آئے۔ حضرت عمر فاروق جھرمٹ دے اندر مدینہ دی گلی چ جا رہے، اے مائی بڑی وڈیری ہو گئی، لاٹھی ٹیک دی مدینہ دی گلی دے اندر آ گئی۔ اچانک مائی دی نگاہ عمر فاروق دے چہرے تے پئی، اس مائی نے عمر فاروق نو مدینہ دی گلی چ روک لیا کہ روک کے کہنے لگی وے تو اوہی ہے جن لوگ عمر کہندے سن، آپ نے فرمایا جی ماں جی میں اوہی ہوں۔ ماں کہنے لگی پھر تینوں لوگ عمر کہنے لگے پے، فرمایا جی مائی جی میں اوہی ہوں۔ کہنے لگی ہن تینوں لوگ امیر المومنین کہندے نے، فرمایا جی مائی جی میں اوہی ہوں۔ کہ مائی کہنے لگی جے امیر المومنین بن گئی ہیں ذرا غریباں دا بھی خیال رکھنا ہی، دیکھی کدھرے غریب دی ہاں نہ لگ جاوے، قیامت نو اللہ دی بارگاہ وچ پیش ہونا ہی تے غریباں دا خیال رکھنا ہی۔ حضرت عمر ہاتھ بن کے مائی دیاں گلاں سنی جا رہے، مائی بڑی دیر ڈانٹ دی رہی، جڑے ویلے مائی اپنی مرضی نال ٹر پئی، لوگاں نے آکھیا عمر فاروق تیری ہیبت زمانہ پیا ڈردا ہے، اس مائی نے تینوں مدینے دی گلی چ کھلار کے ڈانٹ دیتا ہے، یہ دیاں نیاں کیوں سن دے رہے ہو؟ عمر فاروق نے فرمایا لوگوں میں دیاں کیوں نہ سنا، یہ دیاں سات آسمان تے اتے سنیاں جاندیاں، اے ہوئے جی دیاں سات آسمان تے سنیاں جاندیاں۔ سبحان اللہ، فرمایا دیاں میں نہ سنے، دیاں رب سندا، دیاں رسول سندا، سات آسمان تو اتے دے واسطے پیغام آن دے قد سمی اللہ، اللہ دیا سندا تے میں نہ سنا۔ آپ نے فرمایا انہیں تے دو چار گھڑیاں کھلا رہے ہیں نا، فرمایا کدے اے مائی میں نے صبح تو لے کے شام تک کھلا رہے، میں صرف مائی کو نماز دی چھٹی لے کے جاواں تے باقی میں دیا کھلو کے سنا۔ نوجوانوں حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ایک دن آ رہے، ایک سفر تو واپس جنگل چو گزر ہویا، توجہ ہے، جنگل چو گزر ہویا، ویکھیا ککھاں دی کلی اندر چلے گئے، ویکھیا مائی وڈیری جی بیٹھی قریب پہ گئے، پوچھتے ہیں مائی جی کی حال ہے؟ مائی آکھیا ٹھیک ہے، گلا گلا کر دے مائی نو کہندے نے اے آج کل حکمران کون ہے؟ مائی کہنے لگی سنیا کوئی عمر ہے؟ آکھیا اماں جی اے جنگل چاہ کے تسی ڈیرے لائے نے تے کوئی تو انو تنخواہ شاہ کو پیسے کو مہانہ کو وظیفہ مل دے حکومت والو؟ مائی کہنے لگی سانو کون پوچھ دا غریبانو،
میں نے تو کدے کسے پوچھا ہی نہیں. حضرت عمر فاروق فرمان لگے مائی جی تسی بھی تے کو دھیان کرو نا, جنگل چ کلے آ کے ڈیرا لا لیا جے او تے کسے پنڈ وچ کسے شہر چ رہو تاکہ حکومت نو تہاڈا پتہ ہوئے کہ تسی بھی ہے ہو, تانوں کوئی وظیفہ مہانہ ملے. تے عمر نو کی پتہ ہوئے کہ تسی ایتھے رہندے ہو. آ جڑا مائی نے جملہ بولے نا میری پوری تقریر دا نچوڑ ہے. تے اج کل جو پاکستان دے حالات بنے نا انہاں حالات دی صحیح غمازی اس مائی دے جملے کیتی. حضرت عمر فاروق نے مائی نو آکھیا مائی جی ایڈی دور مدینے عمر نو تہاڈا کی پتہ ہوئے تسی جنگل چ بیٹھے ہو. تے مائی حضرت عمر فاروق نو کہن لگی جے پتہ ہی نہیں رکھنا تے حکمران کیوں بنے نے. بولے ہی نہیں سبحان اللہ. جے غریباں دا خیال ہی نہیں رکھنا, جے غریباں دا پتہ ہی نہیں رکھنا تے پھر حکمران کیوں بنے نے. حضرت عمر فاروق رون لگ پے تے فرمان لگے عمر تیرے نالو تے مائیاں سیانیاں نے, تیرے نالو تے مائیاں بہتیاں سیانیاں. مائی نو کہہ لگے مائی جی ایک قیامت نو عمر دی شکایت نہیں لاؤ گے اللہ نو. مائی کہہ لگی کیوں نہیں لانی, میں لانی ہے. آپ فرما لگے پھر انج کرو مائی جی عمر میرا یار ہے تے میں تو آڈی گل بات عمر نہ کرا دیا, دسو کنے پیسے لے کے دیا تے عمر دی قیامت نو شکایت نہ لائیو. مائی کہن لگی جے بارگننگ کرنی ہے جے سودے بازی کرنی ہے تے پھر انج کرو عمر رکو میں نو 1000 درہم دے دے تے میں قیامت نو دی شکایت نہیں لاندی. حضرت عمر فاروق نے اسے ویلے درہم تے دینار دی تھیلی کڈی مائی دی تلی تے رکھی تے رو کے فرمان لگے میرا ہی نام عمر ہے تے قیامت نو اماں میری شکایت نہ لا دے, میری شکایت نہ لا دے. تے اس ویلے آپ نے خیمے چو مائی دے چو نکل کے فرمایا جی دریائے نیل دے کنارے تے وہ کتا بھی پیاسا مر گیا عمر نو پوچھ ہو جاوے گی, عمر نو پوچھ ہو جائے گی. ایسے دور حکمرانی حضرت عمر فاروق دا کہ زکاة دے پیسے تلی تے لے کے پھر دینے تے مدینہ چ کوئی زکاة لین والا نظر نہیں آؤندا. ایسا عمر فاروق نے نظام پیدا کیتا کہ مدینہ چ زکاة لین والے کوئی نہیں, لوگ اتنے امیر نے کہ زکاة دین والے سارے نے, لین والا کوئی نہیں. او عمر فاروق رضی اللہ تعالیٰ نو جنہ دی نوجوانوں یک محرم الحرام شہادت دا دینے جدو آیا نا شہادت دا ویلا کالین دے والی دے صحابی حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ نے فرما دینے میں خواب دی اندر بیٹھیا نبی کریم دے قریب حضرت ابو بکر صدیق بیٹھے نہیں, میرے آقا عمر فاروق نو آباداں پہ مار دے نہیں. عمر میرے کو لے آ جا, عمر میرے کو لے آ جا. آپ فرما دینے میری آنکھا کلی میں نو خیال آیا لگتا عمر دا آخری بیلا آ گیا. نبی کریم عمر فاروق نو پہ بلا دینے نوجوان ادھر حضرت عمر فاروق نے خواب بیکھے آؤ کہ آپ دی ناف دے نیچے ایک مرغ نے چنج ماری آئی. آپ نے حضرت ابو بکر صدیق دے گھر پیغام بھیجے آؤ کیونکہ صدیق اکبر دا گھرانا خواباں دی تعبیر دا بڑا ماہر ہے. آپ نے پیغام بھیجیا کہ میں خواب دیکھے آئے ایک مرغ نے میری ناف دے نیچے چنج ماری آئی. حضرت صدیق اکبر دے گھروں پیغام آیا لاج پالا جڑی وصیت کرنی ہے کر لو, لگ دایا آخری بیلا قریب آگیا ہے. نوجوان حضرت عمر فاروق دایا آخری بیلا قریب آیا, ساری زندگی دعاواں کر دے رہی اللہم ارزقنی شہادتا فی سبیلکا, نالے فرما دینا واجعل موتی فی بلد رسولک. عرض کر دے سن یا اللہ مینو شہادت موت بھی دیویں نالے موت محمد مدینہ طیبہ آج دیویں. ایک دن بیٹی حضرت حفصہ نے عرض کی تھی ابو جی نالے شہادت مانگ دے ہو نالے مدینہ دی موت مانگ دے ہو. شہادت کدھر میدان جہاد بچے ہونی ہے, نالے شہادت بھی مانگ دے ہو نالے مدینہ دی موت بھی مانگ دے ہو. یہ دو چیزاں کٹھیاں کیویں ہون گیاں؟ آپ نے فرمایا جڑے رب نے مینوں مکے تو مدینے پہنچا دیتا ہے اور میرے دوویں کام بھی کر دے گا. نوجوان ایک دن مدینہ طیبہ دی گلی چ گزرے ابو اللؤلؤ فیروز اے مجوسی اگ دی
پوجا کرنے والا غلام نوجوانوں مدینے چ چکیاں بنا کے بیچ دائے آ کے کہنے لگا عمر فاروق میرا فیصلہ کرے آج فرما کی فیصلہ کہنے لگا میرا مالک میرے کو بڑے پیسے لیندہ ہے فرما کنے پیسے لیندہ ہے کہنے لگا 2 درہم روزانہ لیندہ ہے فرما تو بڑا کاریگر ہے بڑیاں چکیاں بنا کے بیچنا ہے تو روزانہ 2 درہم مالک نو دے سکنا ہے انہیں حضرت عمر فاروق نے آکھیا کہنے لگا میں تیرا انتظام کر لینا تو میرا انصاف نہیں کیتا حضرت عمر فاروق مسکرا پہ فرمان لگے منو تے غلام بھی دھمکیاں لا لیں دینے نوجوانوں اگلے دن حضرت عمر فاروق نماز پڑھنا واسطے آئے آپ نے جڑے ویلے تکبیر تحریم آکھی اے ابو اللولو فیروز مجوسی نے خنجر نو زہر وچ ڈبو کے حضرت عمر فاروق دی ناف دے نیچے مارے آئے انہیں 6 وار کیتے ہیں حضرت عمر فاروق نماز پڑھ دے زخمیوں کے ڈگ پہ صحابہ نو فرما دینے نماز پڑھی جاؤ جڑے پہلے نماز پڑھ کے صحابہ نے ابو اللولو نو پکڑے آؤ انہیں بڑے صحابہ نو شہید کیتا بڑے انو زخمی کر دیتا انہیں جدو ویکھیا میں گرفتار ہو جانا ہے اپنے آپ نو خنجر مار کے انہیں خودکشی کر لئی حضرت عمر فاروق نو گھر لے کے آئے پیڑ دی اندر بڑے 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 زخمی ہو گئے نوجوانوں جڑے ویلے طبیب بلایا گیا انہیں دودھ پلایا دودھ آپ دے زخمہ دے وچوں باہر نکل گیا طبیب نے آکھیا کوئی علاج نہیں موت دا ویلا قریب آ گیا ہے انج کرو جڑیاں وصیتاں کرنیاں کر لو نوجوانوں آخری ویلا قریب آیا اپنے بیٹے عبداللہ بن عباس نو بلایا اپنے بیٹے عبداللہ بن عمر نو بلایا ادھروں عبداللہ بن عباس نو بلایا فرمایا جلدی جاؤ جا کے ام المومنین مایاشہ نو عرض کرے آج او جڑی نبی دے گنبد خضرا دے نیچے ایک قبر دی جگہ بچ گئی ہے اما جی جے اجازت دیں اوتھے عمر دی قبر نبی دے پہلو چبانا جائے جڑے بلے عبداللہ بن عباس آئے ویکھے آیا مایاشہ بیڑے چبہ کے پیاں روندیاں نے عرض کی تھی اما جی عمر فاروق فرما دینے میری آخری تمنا ہے میں اپنے یار دے پہلو چ دفنے ہو جاواں اما عائشہ نے فرمایا جگہ تے میں اپنے واسطے رکھی سی پر میں اپنے تے عمر نو ترجیح دینی عمر فاروق نو نبی دے گنبد خضرا دے سائے دے نیچے دفن کیتا جائے نبی دے پہلو چ دفن کیتا جائے نوجوانوں جڑے ویلے آخری ویلا آیا آپ نے پوچھا میں نو قتل کنے کیتا ہے کوئی او تے نہیں جنہیں نبی دا کلمہ پڑے آئے ہوئے عرض کیتی نہیں لج پالا ہو ایک آگ دی پوجا کرنا والے نے تو انو شہید کیتا ہے آپ نے فرما لوگو پھر میں کامیاب ہو گیا او ساری زندگی جڑیاں دعاواں کیتیاں یا اللہ موت بھی شہادت دی دینی نبی دے مدینے دی موت دینی اللہ نے او باتیں بھی پورے کر لے دعاواں بھی قبول ہو گئی نوجوانوں جڑے ویلے جنازہ اٹھیا نہ کتاباں چ پڑھیا مدینہ طیبہ دے اندر قیامت صغرا دا منظر ہے لوگ انج رہے ہیں کہ میں آج کملی والے دا وصال ہویا جی میں نبی پاک دے وصال تے دنیا روئی انج حضرت عمر فاروق دے وصال تے روئی نوجوانوں میں کتابہ چ پڑھیا جنات بھی نبی حضرت عمر فاروق دی شہادت تے روندے رہے جڑے ویلے جنازہ لے کے اما عائشہ دے حجرے دے باہر آئے دوبارہ اجازت لئی گئی اما عائشہ نے اجازت دیتی نبی پاک دے پہلو دے اندر ابو بکر صدیق دفنے ابو بکر دے پہلو دے اندر عمر فاروق دفنے میاں محمد بخش دی روح تڑپ گئی آپ فرما دینے واہ پاک تیناؤ دے جناؤ یہ دل بر کول بسیرا جو دیا بھی او جون اکٹھے تے مویا بھی اکڑے